ایک نوجوان ہارٹ دا مریض ڈاکٹر دے کول جاندہ چیک اپ ہوئے آئے ڈاکٹر پریشانی دے عالم دے اندر آندہ ہے وے اللہ والیا جان اپنے بچیانو کہہ 4 دن میری سام کر لینے تو تے 4 دن دا مہمان ایک گھر گیا ہے تے کسے رب دے ولین الملاقات ہو گئیانے انج کہہ لو کاری حمدل صاحب نل امنا سامنا ہوئے آئے کاری صاحب کہن لگے جا کے اپنے بڑھے ماپے نل صلح کر لے منو پتہ لگا عرصہ ہو گیا ہے تو اپنے وڈیرے ماپے نل نراض عرصہ ہو گیا ہے اپنے وڈیرے ماپے نل کلام نہیں ہو کردہ جا کے ادبن احترام معذرت کر لے اے نوجوان اپنے ماپیاں دے کول چلا جاندہ ہے جا کے ماپیاں دے پیر پڑ لیندہ ہے جا کے ماپیاں نل پیار پر سلام عرض کردہ ہے آندہ امی پیاریے منو معاف کر دے ہو ابو جان میں معذرت چانا مار اللہ دی قسم فیصلہ بادیو لوکان دے کول جائیں گا او تینوں پرانیاں گلہ سنان گے آج معذرت کرن آگے ہے غیران دے کول جائیں گا او تینوں 100 تانے تے مینے مارن گے آویخ لے اپنے ماپیاں دے کول گیا آئے کنئی عرصہ ہو گیا آئے ماپیاں دے بارے نے بکواسات بھی بڑی کیتی ہے پر جدو آج پہلے دن ماپیاں دے ویڑے گیا آئے ماں نے سینے لالے آئے ماں نے پہلی پیشی تی معاف کر دیتا ہے ماں نے نہیں آکھیا میں سوچاں گی پھر صلح کران گی باپ اٹھ دائے اوہ ماں پہ تے تیرے دیدار نو ترس دے نظر ہوں دے جے ماں پہ تے تو اڈیاں محبتاں دے پکھے ہویا کر دے جے باپ اٹھ دائے تے اپنے شہزادے دے بوسے لئی جاندہ ہے اپنے بیٹے نو سینے نہ لگا لیندہ ہے اپنے ماں پیاں نہ صلح کر لئیے پہلی پیشی تے ماں پیاں نے معافیاں دے دیتیاں نے اے نوجوان 1 مہینے دے بعد اسے ڈاکٹر کل جاندہ تے رپورٹاں جا کے کرواندہ ہے ڈاکٹر متھا پڑھ دے تے حیرانی رہ جاندہ ہے آندہ تیرے رپورٹاں دے اندر تے بیماری رہی کوئی نہیں کیڑی میڈیسن استعمال کی تیا تے اکھا او دیاں میں ڈول جاندیاں نے آندہ ڈاکٹر جی دعائی کوئی نہیں کھا دی ماپیاں نل صلح کر لئیے میڈیسن کوئی استعمال نہیں کیتی ماپیاں نل صلح کر لئیے تے ماپیاں نے میرے لئی دعاواں کیتیاں نے اللہ نے شفاواں عطا کر دیتیاں نے اوہ جیڑے والدین کولو رسے رہن گے سکھ چین ان کولو خسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی کرے کر خدمت والدین دی ماپے نی ناراض تے منا لے دوستاں جپیاں پیار نال پال دوستاں جنت چکوٹیاں بنا لے دوستاں تھائیو دوستاں ہمیشہ رہن دی کرے کر خدمت والدین دی ایک وری کہہ دیو سبحان اللہ ملک ایوب صاحب ذرا غور کرے آجے لوڑ تینوں بندے آجے سکھ چین دی کرے کر خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال کار والدین دے آرام دا خیال جن تینوں پالے مشقت دے نال اور جاچ تینوں دسی جن رین بین دی جاچ تینوں دسی جنہ رہن بین دی کرے کر خدمت والدین دی
اور سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گس منہ میں کچھ بھی نہ پان جو گس لوڑ تینو ماں دے سہارے لین دی کرے کر خدمت والدین دی اور گل سن کے لے جایا جے لکھ کے لے جایا جے جیڑے والدین کولو رسے رہن گے جیڑے والدین کولو رسے رہن گے سکھ چین اونا کولو خسے رہن گے